کامل بلی گئے اور ان دی رگاں دے وچ خون علی گئے نات خانی ایسا ہیرے دی ڈلی گئے جڑے نات پڑھدے تے کھردے نے نین جڑے نات پڑھدے تے کھردے نے نین جڑے نات پڑھدے تے ملدا ہے چین جن دی لاج رکھدے نے مولا حسین جن دی لاج رکھدے نے مولا حسین جن دی لاج رکھدے نے مولا حسین سٹیج تے اوندن جناب صاحب زادہ منظور الکونین آپ کی خدمت عالیہ دے اندر انتہائی حق بن کے گزارش کراں گا کہ آپ تشریف لیامن اور اپنے خوبصورت اور مرصع انداز دے اندر محفل دے قلوب نو منظیر منور و مبتر فرمامن لیکن اتنی عظیم شخصیت آوے تے عظیم استقبال نہ ہوے کوئی تک نہیں بڑھدا مل کے کہہ دیو چمن چمن کلی کلی علی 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 جڑے علی دے منن والے نو تے بولن دنیا نو انج بھی بولن دا کوئی حق نہیں چمن چمن کلی کلی علی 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 نکل نکل کلی کلی پہ جاوے چمن چمن کلی کلی نگر نگر کلی کلی یہ اشعار انشاءاللہ میں جدو شان صحابہ پیش کرا گا اس وقت سنا گا جناب محترم صاحب زادہ قبلہ منظور ان کو نہیں چاہتا ہے ملک پاکستان کا نام اور سرابان جناب پروفیسر عبد الرؤف روفی صاحب آپ تشریف لیا چکے ہیں تھوڑی دیر تو بعد سٹیج پہ تشریف لیا ہوں گے آخری سنا خان میں بچا کے رکھے ہیں تھوڑے کو آپ آمن کیا اور محفل دی رونق مزید دوبالہ ہو گئی لیکن اس وقت بس ٹھیک ہے